اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں مشکور ہاں جناب پنجابی محبتاں یوٹیوب چینل دا، خان مدثر خان بلوچ صاحب ہوراں دا، جنہاں بندے ناچیز نوں ایہہ موقع فراہم کیتا ہے اور یوٹیوب چینل دے سب دوستاں دے نال محبتاں بھریا السلام علیکم۔ اس توں بعد میں اپنی شاعری دے کجھ مرحلے، مضمون لکھدیاں لکھدیاں آخر انسان ہے، شاعر بن ویساں کہ میرے مولا وکھا دے کوئی معجزہ۔ کشمیر دے حوالے دے نال ہے۔ شاباش۔ میرے مولا وکھا دے کوئی معجزہ، خواب اقبال دا سچ تعبیر ہو ونجے۔ شاباش۔ مک ونجن سسکیاں، وین دسکاریاں، بند اکھیاں چوں ماتم دا نیر ہو ونجے۔ واہ واہ۔ اور بھین سکدی پئی اے جیہڑی کشمیر وچ، ہر مسلمان اجڑی دا ویر ہو ونجے۔ واہ واہ۔ ساوا جھنڈا لہرائیے جا کشمیر وچ، پار بھارت دے سینے چ تیر ہو ونجے۔ اور تار جیہڑی لگی ہوئی ہے بارڈر اتے، ودھ کے تلوار توں او زنجیر ہو ونجے۔ گھر مسلم دا کافر توں وکھرا ہووے، پکی پابندیاں دی انج لکیر ہو ونجے۔ واہ واہ۔ اور گورا اجڑے تے ڈالر دی قیمت گھٹے، او کلنگ تے ملنگ تے فقیر ہو ونجے۔ سائنس میرے وطن دی ترقی کرے، بچہ ہر دا پڑھے تے قدیر ہو ونجے۔ شاباش۔ اور جیہڑا قیدی ہے بھارت دا بہوں سالاں توں، او رہا یا خدا کشمیر ہو ونجے۔ ویکھے نازش وطن تے امن دی گھڑی، میرے اللہ بنا دے کوئی ایندا سبب۔ یار تیرے دا کافر وی کلمہ پڑھے، بے ضمیرا وی انج با ضمیر ہو ونجے۔ شاباش۔ دو چار شعر معاشرے دے حوالے دے نال دوہڑے کہ دمی نال میں نازش ویکھیا ہے پر درد اک عجب نظارہ۔ شاباش۔ ہک بال دی کنڈ تے بستہ ہا، ہک بال دے ڈھڈ تے گارا۔ واہ واہ۔ اور دوویں عمر مطابق ہانی ہن، پر ہک دا نیک ستارہ۔ دوویں عمر مطابق ہانی ہن، پر ہک دا نیک ستارہ۔ ہک بال آ نازش کیریاں دا، ہک بال آ نازش فردیاں دا، ہک بال یتیم بیچارہ۔ شاباش۔ اور اس فیشن فحشی دنیا تے دستور نمانا کے کرسیں۔ واہ واہ۔ زردار دے ہتھ اچ گتکا ہے، مجبور نمانا کے کرسیں۔ شاباش۔ اور پے گئی اے بیڑی کپر دے وچ، اے پور نمانا کے کرسیں۔ ہن نازش رب دی دھرتی تے مزدور نمانا کے کرسیں۔ واہ واہ۔ ہن نازش رب دی دھرتی تے مزدور نمانا کے کرسیں۔